بابا فرید الدین، مختصر جیہا تعارف اوہناں دا کہ ملتان دے قریب اک پنڈ سی، اوتھے آپ 1179 عیسوی پیدا ہوئے۔ 16 سال دی عمر چ آپ نے حج ادا کیتا۔ قطب الدین، بختیار کاکی آپ دے مرشد سن اور نظام الدین اولیاء آپ دے مریدان سن۔ پاک پتن شریف آپ نے قیام کیتا، اوتھے تبلیغ دا سارا سلسلہ شروع کیتا۔ پنجابی دے مڈھلے شاعراں نیں، اج توں 900 سال پہلاں پنجابی دے جیہڑے ساڈے مہان شاعر نیں پہلے، اوہ بابا جی فرید نوں منیا جاندا اے۔ اس توں بعد جنے کلاسیکل شاعر ہوئے نیں، شاہ حسین، سلطان باہو، وارث شاہ، بلھے شاہ، مولوی غلام رسول، میاں محمد بخش، خواجہ غلام فرید، سب نے آلموسٹ اوہناں دے فکر نوں لے کے اگے چلے۔ اور اوہی اک سٹینڈرڈ لینگویج جیہڑی اوہناں سی، اوہنوں فالو کیتا۔ ایون کہ بعد ہن وی اج دے دور چ وی جیہڑے پرانے شاعر ہوئے نیں، جنہاں سانوں نہیں پتا کہ اوہ وی، اوہناں وی اوہناں نوں فالو کیتا۔ گل ایہہ وے کہ ساڈے بزرگ ایہہ خزانہ نیں۔ بدقسمتی نال سانوں پنجابی زبان جیہڑی اے، اوس توں دور رکھیا گیا۔ اور سانوں اج نوجوان بیٹھے نیں، کنے نیں جنہاں نوں اوہناں دے بارے چ پتا ای نہیں کہ ساڈے پنجابی دے بہت وڈے شعراء نیں۔ اور دنیا دے کسے وی ادب دے لحاظ نال کسے زبان نال گھٹ نہیں۔ انگریز جدوں 1849 دے وچ ہندوستان چ آیا، پنجاب فتح کیتا 1849 چ، اوہنے سب توں پہلا کم ایہہ کیتا کہ سرکاری زبان ایتھے فارسی سی، اوہدی جگہ تے انگریزی نوں لاگو کیتا۔ اوہ بہرحال اوہناں دا اک اپنا، کیونکہ زبان اوہناں دی اپنی اوہدے نال کرنی سی، لیکن اہل پنجاب نال جیہڑا سب توں وڈا ظلم ہویا، اوہ ایہہ سی کہ پنجابی نوں، جیہڑی ساڈی ذریعہ تعلیم سی، مندراں دے وچ، مسجداں دے وچ، اوتھے وی پنجابی دے ذریعے، ذریعہ تعلیم سی، سانوں تعلیم دتی جاندی۔ اوہدی بجائے نال بھیا فوج وی آئی سی، اوہناں ریکمنڈ کیتا جی اردو نوں پڑھاؤ، اردو تے ہندی۔ بیسیکلی ہندی اور اردو اک ای زبان اے، رسم الخط دے نال فرق اے۔ اور اوہدی وجہ نال ساڈے پہلے پنجاب وچ 80% توں زیادہ تعلیم جیہڑی اے، تعلیم the ratio, سارے پڑھے لکھے لوک سن۔ رنجیت سنگھ دے دور چ پنجابی قاعدہ وی سی، اوہ لازمی سی پڑھائی۔ اور اوہدا ایہہ ظلم ہویا، زیادتی ایہناں کیتی۔ جدوں تسی اپنی مادری زبان توں تعلیم نہیں دیو گے اوہدے چ، تے اوہ فیر مشکل ہوندی اے بچیاں نوں سمجھن لئی۔